میں مشکور ہوں قاری القرآن حضرت مولانا قاری عبدالرؤف صاحب حافظہ اللہ تعالی اور محترم جناب محب علماء بھائی ندیم جویہ صاحب حافظہ اللہ تعالی جن کے محبت بڑی دعوت پہ آپ احباب کے سامنے چند اشعار پڑھنے کا موقع ملا اس سے فوراً بعد انشاءاللہ العزیز محبوب عوام خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ جاندار شاندار خطاب پیش فرمائیں گے۔ اللہ کون کرے انکار تیری آشان دا جنو اللہ دی توحید نال پیارے سجا بادو لہرا کے کھل کے کم سبحان اللہ۔ اللہ کون کرے انکار اللہ کون کرے انکار تیری آشان دا تو مالک کلا اللہ تو ہے رازق کلا کل جہان دا اللہ تو ہے مالک کلا زمین اسمان دا تو ہے مالک کلا ربا تو ہے مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے ربا تو ہے مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے کئی ساری عمر ننیتی جو سمجھے گا وہ بولے گا کئی ساری عمر ننیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانا دا شوق ازانا دا کون کرے انکار اللہ جی کون کرے انکار تیری آشان دا تو مالک کلام ماشاءاللہ جزاکم اللہ تعالی محب علماء محترم جناب بھائی عبدالحمید محمدی صاحب دار التوحید والے رائے ویل تو میرا یار محبت پیار کر رہے ہیں اللہ پاک رزق حلال دے اندر مزید برکت رحمت عطا فرمائے محبت پیار کیجئے دل لگا کے سماعت فرمان دے جا رہا اللہ کون کرے انکار تیری آشان دا تو مالک کلا اللہ تو ہے رازق کلا کل جہان دا اللہ تو ہے مالک کلا زمین اسمان دا تو ہے مالک کلا ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے اللہ سنیا تیری رحمت دے در کھلے کئی یاد کرن کئی پلے فرق ایمان دا فرق ایمان دا کون کرے انکار اللہ جی کون کرے انکار تیری آشان دا تو مالک کلا اللہ تو ہے رازق کلا کل جہان دا تو مالک کلا اور معلوم کلام دے باسیا اگلا جملہ بڑا ہی پیارا جدے سینے دے اندر اللہ سونے دی توحید اللہ دا پیارے جملہ میں مکمل کرا بلند آواز نہ سبحان اللہ دی صدا بلند کر دیا جا رہا کیوں نہ کہہ جاوا جیڑے لوکی اللہ تیرے گھر وچے ہوندے نے جولیاں بار بار کر نو جاندے نے جیڑے لوکی اللہ تیرے گھر وچے ہوندے نے
جولیاں بار بار گھر نو جمدے نے جولیاں بار بار گھر نو جمدے نے تو رکھنے آپ خیال سنے اللہ تو ڈاڈائے لجپال تو رکھنے آپ خیال اپنے مہمان دا اپنے مہمان دا رکھنے آپ خیال اللہ جی کون کرے انکار تیریاں شان دا تو اے مالک کلا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا بڑی محبت نال دل لگا کے سماعت فرمان دے جانا کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو گل نل لایا میرے محمد نے دکھیاں نو سینے نل لایا میرے محمد نے اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں شب معراج ملاقاتاں اچھیاں شب معراج ملاقاتاں اچھیاں واقعہ رتبہ پایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے علوی صاحب بات کر رہے سن میرے مصطفیٰ دا خلاق کیسا دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے شجراویاں پنو سلام کیتے نے جانور چل کے کلام کیتے نے او سبحان اللہ تھے بندی سی کھول کے کو سبحان اللہ شجراویاں پنو سلام کیتے نے جانور چل کے کلام کیتے نے پتھرانو کلمہ پڑھایا سبحان اللہ روڑا نو کلمہ پڑھایا میرے محمد نے دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے اور عاشق حضور دے صدان والے امتی حضور دے صدان والے داڑیاں کٹان تے منڈان والے داڑیاں کٹان تے منڈان والے انج نہیں پسند فرمایا انج نہیں پسند فرمایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے
صلی اللہ علیہ وسلم اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دو جنتی شہزادے حسن تے حسین دا بھی ذکر خیر کرنا چاہنا جدے سینے دے اندر حضور دے گرانے دا پیار ہے نبی پاک دے نواسیاں دا پیار ہے جملہ محبت دے نال میں پیش کرنا ہے سبحان اللہ دی صدا بلند کر دیا جانا کیوں نہ کہہ جاواں ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا سبحان اللہ ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا جی ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا امی جی دی فاطمہ تے بابا سونا علی اماں جی دی فاطمہ تے بابا سونا علی اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہاشمی خاندان اچھی شان ملی ہے جزاکم اللہ تعالیٰ کری عبدالرزاق اللہ پاک جدا خیر عطا فرمائے اللہ پاک رزق حلال دے اندر برکت رحمت عطا فرمائے امی جی دی فاطمہ تے بابا سونا علی ہے ہاشمی خاندان اچھی شان ملی ہے ہاشمی خاندان اچھی شان ملی ہے اچھا کارانہ اچھا تیرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا جی ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا لوگوں میرا دل میری اکھیاں دا چینے لوگوں میرا دل میری اکھیاں دا چینے الحسین منی وانا من حسین الحسین منی وانا من حسین بچپن کتنا پیارا ہے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا جی ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا اور ندیم جویا حفظہ اللہ تعالی ہاؤس اندرون والے معاویہ ہاؤس اندرون والے سونے نبی دیا سونے دیوانے بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا امام دادا ہوئے گا آقا دیا کندے آتے جادو بندے ہونگے حسن تے حسین آقا دیا کندے آتے جادو بندے ہونگے ویکھ ویکھ یار اصحاب کندے ہونگے ویکھ ویکھ یار اصحاب کندے ہونگے زلفا حضور دیا صحرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا کوئی کہنا دوین حسن تے حسین دی شان بیان کر گیا ہے حسن تے حسین دے ابا دی شان نہیں بیان کی تین میں نوکر محبت دا ترانہ پیش کرنا چاہنا جدے سینے دے اندر شیر خدا دا پیارے فاتح خیبر دا پیارے جملہ میں مکمل کرا بلند آباد سبحان اللہ دی صدا بلند کر دیا جانا کیوں نہ کہہ جاواں اور نالے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جان دے نالے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جان دے ان مومن دا میں پیرا کھاں سچے آنکھاں تے آقا تبیر آنکھاں سچے آنکھاں تے آقا تبیر آنکھاں جیڑا کافرنو تڑپاندے جیڑا کافرنو تڑپاندے تے دل میرا ٹھارے جاندے نالے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندے جنوں ہے درد
نال پیارو سی سو رب دی بیڑا پارو سی سو رب دی بیڑا پارو سی جو محمدی عقیدہ بنا دے تے دل میرا تھارے جان دے نانے کے علی مولا دا تے دل میرا تھارے جان دے تو انجے دربا نی مزاج بنا ہے درنو سر تاج بنا ہے درنو سر تاج بنا کافر مرغب کافر مر جاندے تے دل میرا تھارے جاندے نالے کے علی مولا دا تے دل میرا تھارے جاندے آخری کلام تے میرا سلام سانو تے اللہ رب العالمین نے او پیرا تا فرمایا مدہ پیرین تائیں کہنا پہ ہے سو وارے اسی حرازیم کریے شکر ربانا ساٹھی ونڈ محمد آیا سرور تو جگانا ساٹھی ونڈ محمد آیا سرور تو جگانا لوگ گرانو لے کر جاول اٹھ بکریاں گائی اسی گرانو لے کر جائے حوض کو سردار آوے ساڑھی دولت پاک محمد اللہ نال ملاوے کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے تند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزارہ کلیاں مٹی دے وچ رلیاں روگا وچوں روگا نوکھا جس دا نام غریبی کنڈو کھا کے لنگ جان دینے دل دے یار قریبی دشمن مرے تے خوشی نہ کریے سجنا بھی مر جانا ٹینگر تے دن گیا محمد اوڑکنو ڈوب جانا بیلی بیلی ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں بیلی اس ویلے تا کوئی نہیں بیلی جدو جاسی جانے اکیلی اللہ تو بیلی تے سارا جگ بیلی ان بیلی بھی بیلی یارہ باج محمد بخشام سنجی پینگے خویلی جیڑی مہندی رنگ نہ دیوے کی اس دامڑ لانا جتے گیا دی قدر نہ ہووے کی محمد جانا میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ نے کمال کر چھڑی میاں صاحب ہم دینے ایکو گناہ میرا لوکی ویکھل دیول دیس نکالا ایکو گناہ میرا لوکی ویکھل دیول دیس نکالا لاکھ گناہ ساڑا رب پہ
ویکھے پردے پاون والا والا تیریاں شاناں لاکھ گنا ساڈا رب پیا ویکھے پردے پاون والا لاکھ گنا ساڈا رب پیا ویکھے پردے پاون والا دنیا اُتے جو کم نہ آوے اوکھے سوکھے ویلے اس بے فیض دی یاری نالو بہتر یار اکیلے دنیا ایک چکی یاروں اسی سب اس دے دانے تر کے یار محمد بخشا کی راجے کی رانے ویر ویران دے تردی ہندے ویر ویران دی باواں باپ سران دے تاج محمد ماؤں ٹھنڈیاں چھاواں اچھیاں لمیاں لال کھجوراں اچھیاں انہاں دیاں چھاواں ہر شے لوگوں لب جام دیجے نہیں جے لب دی ماواں میرے پاک نبی فرمایا تسی کر لو خدمت ماں دی جس نے کعبہ تک نہ ہووے او کر لے خدمت ماں دی حدیث پاک دا ترجمہ میرے پاک نبی فرمایا تسی کر لو خدمت ماں دی جس نے کعبہ تک نہ ہووے او کر لے خدمت ماں دی اللہ میں مسافراں درد دل نہ دعا کرنی چاہنا جنہ دی امی کوئی نہیں جنہ دے ابو کوئی نہیں اللہ میں مسافراں اللہ تو آپ ہی ہے میں مسافر بندے دی دعا کدی رات نہیں کیتی اللہ سونیا جنہ دی امی ابو زندہ ہیں اللہ سونیا قدر کرنے دی توفیق عطا فرما اور جنہ دے والدین دنیا تو ٹر گئے نے اللہ سونیا معاف فرما کے جنت دا داخلہ عطا فرما اہل دل نے بڑی پیاری گل کیتی ہے جے ٹر گئی ہے قبر اندر او بندے آما نہیں لبنی او ویرا نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھری کی تیری چھان نہیں لبنی او بندے آما نہیں لبنی جدو دنیا ستاوے گی تینو ماں یاد آوے گی قدر کر لیں یار امی زندہی قدرہ کر لیں بابا زندہی قدرہ کر لیں میں تے بڑھے بڑھے بابیانو ماپیاں دی جدائی اندروں دیا دیکھے ہیں قدر کیجئے رویں گا پچھتاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاونے لئی کیتے بھی تھا نہیں لبنی او بندے آما نہیں لب نعرہ تکبیر بلند آواز سے استقبال کیجئے نعرہ تکبیر ماشاءاللہ اہلا و سہلا مرحبا شیر پاکستان شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف بصوری صاحب فدہ اللہ تعالی تشریف لا چکے گل مک دی مقاماں کیوں نہ کہہ جاواں جے ٹر گئی ہے قبر اندر او بندے آما نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی رویں گا پچھتاویں گا جے دل ماندہ دکھاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاونے لئی کیتے بھی تھا نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی تو کل خدمت
ستائے ساتھ نہیں رہنا، ستائے ساتھ نہیں رہنا، تو جو بھی منگل ماں کو لو تینوں نا نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی۔ آخری کلام تے میرا سلام تیرا بھی رب نظیم ربانی گلی گلی کوچے کوچے پیغام دیندہ پھردا ہے۔ آج شیر پاکستان شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسوری صاحب دی موجودگی دے اندر، چودھری غلام مرتضیٰ بنائی صاحب دی موجودگی دے اندر اللہ دی توحید دا ترانہ پیش کرنا چاہنا، کیوں نہ کہہ جاواں مسلمان دا کم نہیں نام مننے، جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے، کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے، اسے پاسے دی ہمیشہ ہی چتو گھندی جس پاسے دے وال رحمان ہو جائے، جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا، عبداللہ بن عبیدہ جان دے او نبی پاک جنازہ پڑھا دیتا، بلکہ ویکھو منافق دے گلے اندر اپنا کرتا اتار کے پا دیتا، کیویں اللہ عبداللہ نو بخشے دے وے سارا زور پیغمبر نے لا دیتا، اسے پاسے دی ہمیشہ ہی جتو گندی جس پاسے دے وال رحمان ہو جائے، جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا، بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، والا نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں اس بغار دیاں، انہوں کون پوچھے تو اے کی کرنے ایتا مرضیاں مالک مختار دیاں، کہنا پوے گا ہاری شہت قادر قدیر ہے تو، ہاری شہت قادر قدیر ہے تو، جو چاہے سو کار کے دکھا دینا، پانی اتے زمین کھلے آر دینا، تھما بات اسمان ٹکا دینا، تیرا چاہے جو جی اوہ تو کرنا، تگڑے ماڑے یا کولو مروا دینا، نہ پوچھتے آمیں تے نہ پوچھے کئی کئی سالی ایتا لگا دینا، اگر پوچھتے آمیں تے پلے اندر نانی سکنے یاد کرا دینا، ابرا کافر بیت اللہ نو ٹانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا، گل مک گئی ابرا کافر بیت اللہ نو ٹانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا، او مووی چو کنکر کے دے سل تو اونا دے بمب بنا دینا، او مووی چو کنکر کے دے سل تو اونا دے بمب بنا دینا، مقصد ہووے جے خاتی نو مارنے دا او دی سنڈ تے کیڑی لڑا دینا، پالا خاتی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت منظر دکھا دینا، حضرت مریم تے جادوں بغتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا، حضرت یوسف تے جادوں بغتان لگا انہاں دی اہل دا بچہ پلوا دینا تڑپ جائی، امی عائشہ تے جادوں بغتان لگا ربا آپ شہادتہ پا دینا، امی عائشہ تے جادوں بغتان لگا، امی عائشہ تے جادوں بغتان لگا ربا آپ شہادتہ پا دینا، ولولا اس سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک غازا بہتان عظیم، امی عائشہ تے جادوں بہتان لگا ربا آپ شہادتہ پا دینا، تیری صفت مالک مکنی نہیں ربانی اپنی گل مکا دیندہ